حضرات گرامی ویرہ نے پکڑ کے مارنا شروع کر دیتا ہے. آپ نو پیاس لگی آخر ویرہ میں نو پانی دے دو. ویرہ آنکھیں یوسف پانی بھی نہیں ملنا. اچانک بیہوش ہو گئی. بیہوش ہونے بعد جڑے ویلے ہوش ہی آئی ویرہ پکڑ کے رسی نہ بن لیا ہے. رسی نال پکڑ کے کنویں دے وچ لٹکا لیا. جڑے ویلے کنویں دے وچ لٹکا لیا ایک ویر نے اگے ہو کے رسی بنی ہے. او جڑی رسی نو دوسرے ویر نے آکے ان آپ کنویں دے وچ لٹکے ہوئے نہیں. کنویں دے وچ گرے بھی نہیں نہ بانے کنویں دے درمیان دے وچ نے. کنویں دا حالت یہ دی ہے اتوں چھوٹا ہے تھلوں کھلا ہے. اس کنویں دے اندر اندھیرا بڑا ہے. ایک ویر نے اگے ہو کے رسی کٹی ہے. یوسف پانی والے پہ جاندے نے ادھر خدا نے حکم دیتا اور جتنے بھی کیڑے مکوڑے جانور ویچو سارے پیچھے ہو جاؤ میرا نبی ویچ پہ آیوندا دے. حضرات گرامی آپ پچھلے 3 جمعہ تو سماعت کر دیو پہ قصہ یوسف علیہ السلام. پچھلے جمعہ المبارک دے اندر گل ایتھے ختم ہوئی کہ ویرہ نے آکے سوال کیتا تے حضرت یعقوب نے نہ کر دیتی. کیوں وجہ ایسی نہ کرن دی اور کیڑی وجہ ایسی بن گئی کہ آپ نے نہ کر دیتی تے اپنے پتر نہ بھیجیا. اور وجہ اے بن گئی کہ آپ نے بھی پتا سی کہ میرے پترہ نے اتھے جا کے کی کرنا ہے. اور انہوں نے آکے سوال کیتا کہ بابا جی ساڑھے نال پیجو تسی نہ کرو موسم بہار نکلے ہیں اور پھول نکلے نے بہار آئی ہے. آپ فرمایا انہیں بہار کی بیکھ رہی ہیں میں اے دی بہاراں تے اے میری بہار ہے. آپ نے نہ کیتی تے ویرہ نے بڑے تسلیاں دین کی کوشش کیتی تھی. آکھیا بابا جی ساڑھے نال بیجو. آپ نے فرمایا کہ میں نہیں بیجنا انہوں کی تے بیڑیاں نہ کھا جاوے. ویرہ صلاح کیتی کہ اسی آکے اپنے باپ نو آکھاں کہ بابا جی یوسف نو بیڑیاں کھا گیا ہے. تو نبی نے انہوں دے سامنے انہوں دی گل کھول کے رکھ دیتی کہ میں انہوں نہیں بیجنا انہوں کی تے بیڑیاں نہ کھا جاوے. بڑے پریشان ہوئے. علماء فرماندے نے کہ آپ نے بیڑیاں دا لفظ کیوں استعمال کیتا. پہلی گل تے رب دے نبی سن آپ نو پتہ چل گیا کہ انہاں میرے پتر دے نال کی کرنا. علماء فرماندے نے کہ اے بھی وجہ ہے کہ جس علاقے وچ آپ دے پتراں نے سیل کرن جانا سی نا اس علاقے دے وچ بیڑیے بڑے مشہور سن تے بیڑیے انساناں نو کھا جاندے سن. حضرات گرامی وقت نہیں اتنا کہ میں طویل گفتگو لمکاواں. ہن آپ دے کولوں اجازت لے رہے تے بغیر ہن پتراں دا باپ دے اگے بار بار اصرار ہویا تے آپ نے ہوں اجازت دیتی. تے پترا نے آکھیا کہ بابا جی چلو انج کرو سانو تسی نہیں اجازت دیندے تے یوسف نو پوچھ لے تے دل کردا تھوڑے نال جان تے. جی تو پترا نے اپنے ویر نو پوچھیا یوسف دے ویرہ نے یوسف نو پوچھیا کہ ویرہ تیرا دل کردا سیل کرن تے تیرا دل کردا ساڈے نال جان تے. تو چھوٹے سن بچپن سی بچیاں نو تانوں پتہ ہے بڑا چاہ ہوندا ہے باہر جان دا سیل کرن دا. تے منہ پھٹ نکل گیا کہ ہاں میں بھی جانا ہے. تے آپ نے جڑی گل کیتی تے او دا جواب حضرت یعقوب علیہ السلام نے جس انداز نہ دیتا نا او ترجمہ کیتا حضرت غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ نے. تے حضرت یعقوب دے الفاظ انہاں شعر دے اندر بند کیتے جو میں بھی بیان کراں جے سبحان اللہ بولو تے تھوڑا ہور زور لگاؤ نا. حضرت غلام رسول عالم پوری حضرت یعقوب علیہ السلام دی گل دا ترجمہ کر دیاں فرماندے نے سختی جنگل اے سختی جنگل اے تو نہ اے جانے تے نازاں تے وچ پلیوں مینوں چھڈ کے کلا ہجر تو یوسف ٹر چلے حضرت گرامی پترہ نے اجازت لے لئی. حضرت یوسف علیہ السلام نے آکھیا بابا جی میں نے اجازت دے آئے دے وہ بابا جی میں ویرہ دے نال سیر کرنے جانا ہے. باپ نے پتر دا عشق ویکھیا آکھیا پترہ جا اجازت دے دیتی. یوسف نے اجازت مل گئی ویرہ دے نال جان دی. حضرات رات پہ گئی اج جدائیاں والی رات ہی آ گئی ہے اج وصل والی رات ہی آ گئی. اج
جدائیاں پہ جانیاں نے اج باپ نے پتر تو جدا ہو جانا ہے اج پتر نے باپ تو جدا ہو جانا ہے دونوں نے ایک دوسرے تو جدا ہو جانا ہے اج رات پہ گئی اج سارے ویر سو گئے سارے گھر والے سو گئے نے حضرت یوسف نہیں پہ ستے حضرت یعقوب بھی نہیں ستے جی تو اجازت دیتی ہے حضرت یعقوب علیہ السلام او 40 سال یاد آگئے او پتر دیاں جدائیاں یاد آگئیاں او اپنا خواب یاد آگیا میرے پتر نہ میرے تو جدا ہو جانا ہے پتر نہ میرے تو جدا ہو جانا ہے اج پترہ جدائیاں پہ جانیاں نے ان پتر بھی نہیں سو رہا ان باپ بھی نہیں سو رہا ان دومیں پہ جاگ دینے ساری رات پہ جدائیاں میں بھائی گزر دی ہے اج جدائیاں والی رات حضرت یعقوب علیہ السلام رو کے آخر نے یا اللہ اج ساری رات رات ہی روے صبح دن نہ چھڑے میرے پتر نے میرے تو جدا ہو جانا ہے میرے پتر نے میرے تو جدا ہو جانا ہے حضرات گرامی باپ بھی اپنا ویلا یاد کردہ ہے پتر نے بھی او ویلا یاد آ گیا اکھاں وچ گلاں پئیاں یودیاں نے تے روئی جا رہی حضرت یعقوب علیہ السلام نبی نو غیب دا علم ہوندا ہے نبی نو سارا کچھ نظری آئی جا رہا او 40 سال نظر آ گئی جڑے پتر دی جدائی وچ رونا ہے حضرات گرامی روئی جا رہے تے آر بکھڑی رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا تے آپ فرماندے نے او گڑی رل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی او چیر کلے جاوے اج جدائیاں والی رات آ گئی اج باپ نے پتر تو پتر نے باپ تو جدا ہو جانا ہے اج وصل دی رات آ گئی وچھوڑے والی رات آ گئی سارے گھر والے سو گئے یعقوب تے یوسف نہیں پہ سوتے تے اکھاں وچ گلاں پئیاں ہوندیاں نے تے اکھاں چ آکھدے نے بابا میں وچھڑ جانا ہے تے پتر گل آکھدے اکھاں دے وچ تے حضرت یعقوب علیہ السلام بول کے آکھدے نے یا اللہ اج کدے رات لمبی نہ کر دے میں صبح دن ہی میں چھڑے میرا پتر میرے تو جدا نہ ہوئے جدو یاد بندے نو آندی نا کسی دل چیلیا جانتا ہے اکھاں وچ دوویں گلاں پہ کردے نے ایتھے یاد رکھو عشق بھی ہے ایتھے پیار بھی ہے ایتھے ہجر بھی ہے اس واقعے دے اندر بے وفائی بھی ہے اس واقعے دے اندر وفاداری بھی ہے ادھے اندر ہجر بھی ہے تے جدائیاں بھی تے آپس سے اندر ملاپ بھی ہے ادھے اندر سانو سبق بھی زندگی دا ملدا حضرات گرامی توجہ فرمایا جی ہن رات پہ گئی تے اکھاں وچ گلاں ہو رہی ہیں گلاں کر کے آخدے نے کبھی پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا حضرات گرامی انہوں پتر بھی باپ دی جدائی دے اندر رو رہے ہیں رات ختم ہو گئی تے صبح دا دن چھڑ گیا انہوں دو میں باپ پتر کٹھے ہو گئے تے ہن جان دا بیلا آ گیا باپ نے دیکھیا کہ یوسف علیہ السلام دی ماں کوئی نہیں تے دوسریاں دی ماں ہے یوسف علیہ السلام نے ہم تیار پہ کرن لگے تھے حضرت یعقوب علیہ السلام نے دیکھا یوسف دی ماں کوئی نہیں یوسف علیہ السلام دی ماں کوئی نہیں میرے دوسرے پترہ دی ماں ہے آپ نے حضرت یوسف نو تیار کیتا ہے حضرت یوسف نو غسل کرایا سونے کپڑے پہ آلے آپ نو تیار کر لیا ادھر یوسف نو یعقوب پہ تیار کر دینے ادھر یوسف علیہ السلام دے ویرانو اور ندیاں ماما پہیاں تیار کر دیا ادھر تیاریاں پوریاں ہو گئیاں سارے آپس سے اندر بیٹھ گئی ان جان دا ویلا آ گیا حضرات گرامی توجہ فرمایا جے ان باپ دی جدائی دا ویلا آ گیا ہے
پتر نو تیار کر لیا او دا کی سمجھ ہوندا جدو باپ تو پتر جدا ہوندا جدو پتر تو باپ جدا ہو جاوے حضرات گرامی ایدہ رنگ مکھی میں پیش کرام حضرات گرامی جدائیاں دا ویلا آ گیا وصل دا ویلا آ گیا ان او بھی ویلا آ گیا حضرت یعقوب علیہ السلام پتر نو تیار کر لیا جان دا ویلا آ گیا ہے ان جان لگیا روٹی تیار کی دی ہے یوسف واسا روٹی پھینک کی دی یوسف واسا روٹی تیار کر گئی ایک شربت بھی تیار کیتا ویرانو روٹی پھڑا دیتی ہے ویرانو روٹی دے دیتی ویرانو شربت دے دیتا تے آکھے آپ اترو اے روٹی میرا یوسف نو کھلایا دے اگر اینو پیاس لگ جاوے میرا یوسف نو پانی پھلایا دے اینو شربت دیا دے میرا بڑا لڑلا پتر ہے میرا بڑا پیارا پتر ہے اینو کوئی پریشانی نہ آیا وے اینو کوئی ازمائش نہ آیا وے اینو کوئی پریشانی دا سامنا نہ کرنا پوے حضرات گرامی او بھی بیلایا گیا ہے پتر جدا ہو لگا ہے بابے دیاں بھی چیخا نکل گئیاں نہیں روئی جا رہے آخد نہ پترہ نہ جا اکھیا بابا جی میں ہونے آ جاواں گا بابا جی میں ہونے موڑے آ جاواں گا انہوں جدائی دوین لگی پتر نو ویدہ کرن لگے پتر نو ویدہ کرن لگے ایدہ ترجمہ حضرت عارف کھڑی رحمت اللہ نے نرد کیتا تے آپ فرمان دینے آدردہ آدردہ ان خالی خانے تے کر وچ دخل مکانا محبوبانو اے محبوبانو ودیاں کریں دیا اے مشکل بچے دیا جانا محبوبانو ودیاں کر دیا مشکل بچے دیا جانا کسی دا کار کسی دا محبوب آ جاوے نا ایک تے چاہ بڑائی ہوندہ ہے گالت ہو رہی ہے ودیاں کرن دی جدو محبوب نو ودیاں کرنا یووے نا تے بندہ جدو باہر الوداع کرن جاندہ ہے او ودیاں کرن جاندہ ہے حالانکہ گڑی او جاندی ہوندی ہے تے محبوب نو آخ دا جی ٹھہر جو اے گڑی گزر لے آندہ پیچھے ہور گڑی گئے کولے تے ٹور جایا رو کے رکھ دے کہ محبوب دا ہور دیدار ہو جا محبوب دا نال چار گلنا ہور کر لئی رو کے رکھ دے محبوب میں یہ بڑا چاہ ہوندہ ہے محبوبہ نو روکن دا حضرات گرامی اپنے پتر نو ودیاں کرن جا رہے نے پتر نو ودیاں کرن جا رہے اس علاقے دے اندر کنان دا دستور ہے سی کہ جدو کوئی مہمان ہوندہ یا جدو نو ودیاں کرن جاندے مثال دے طور تے کہ ساڑی گلی دے نوکر اتنی دور انہوں دے کار تو کور پنڈ دے باہر ایک درخت لگا سی جی میں سٹاف ہوندہ ہے وہ درخت لگا سی وہ درخت دی نشانی رکھی سی کہ اگر کسی نے آنا تو انہوں اتھو لے کے آنا تو جے اگر کسی نے جانا ہے تو انہوں درخت تک ودیاں کرنے جانا ہے او دے نال جاندے ہوندے سن محبوب نال مہمان دے نال جاندے ہوندے سن حضرت یعقوب علیہ السلام پتر نو ودیاں کرنے جا رہے انہوں پتر نو ودیاں کرنے جا رہے حضرت یعقوب علیہ السلام پتر دے نال ٹردے لگے جا رہے پتر بھی باپ دے نال لگیا جا رہا ہے پتر نو بڑیاں تسلیاں دے نے پتر نو بڑا سمجھان دے نہیں انہوں پتر لگا جا رہا ہے او درخت مقام آ گیا پتر نو ویکھ دے پھر اکھاں وچوں جو جاری ہو گئے او 40 سال بار بار یاد آئی جا رہے میں پتر دی جدائی وچ رونا ہے یوسف دی تے عمر کوئی نہیں اے نکی عمر کھڑے روگ لائی بیٹھا ہے اے نکی عمر میرے تو جدائیاں پان لگا یوسف میرے تو جدائی ہونے لگا ہے اے چھوٹا جا بچہ باپ دی جدائی وچ دینا بھی روے گا تو پہری بھی تے شامی بھی روے گا اپنے باپ نو یاد کر کے روئی جاوے گا پتر دے نال ٹوڑتے لگے جا رہے آج اولادہ والے ہو سچی دسے یاد ہے کسے باپ نے اپنی اولاد نو ودیاں کرنا آئے ہوئے کسے دوسرے ملک بھیجنا آئے ہوئے کدے باپ جو نو سینے لاندہ آئے کدے یو دا متھا چمدہ آئے کدے یو دے نال پیار کردہ آئے کدے یو دے نال لاڈ کردہ آئے کدے یو دے نال محبت اظہار کردہ آئے کدے
تے انہوں سمجھانا پترا انج کام کرنا آئی پترا فلاں کام انج کرنا آئی پترا فلاں کام نہیں کرنا پترا آوی کام نہیں کرنا آپ اپنے پتر نو سمجھا رہے پترا دیان دنال جانا آئی پترا اپنے ویرانو تنگ نہیں کرنا پترا فلاں کام بھی نہیں کرنا اپنے پتر نو لگے جا رہے پتہ ہی نہیں چلیا ٹر دیاں درخت دا مقام آ گیا ان آپ دے واپس سے پتر دا جان دا ویلا آ گیا تے منہ متھا چم کے آخدن لے پترا لے پترا اے حوالے اے رب دے تے میلے چار دنہ دے اس دن عید مبارک ہو سی اور جیسے دن پھر ملوں گے پتر نو ویدیا کیتا نا ویدیا کرن دا ولا آیا انہوں باپ بھی روئی جا رہے تھے پتر تو جدائی دے ویچ او باپ نو 40 سال یاد دیا گئے یاد رکھیا جائے حضرت یوسف علیہ السلام دی بین سجدہ ناسی جائنا آپ 3 بین بائی سن ایک ماں دے وچ حضرت یوسف زینب تے بنیامین یہ جو تسی وضاحت سن لے پیچھے شروع والا جمعہ ان بہن دا بیرا نال بڑا پیار ہوندا ہے بڑا نرالا پیار ہوندا ہے ان بہن خواب بھائی ویکھ دیئے تے خواب دے اندر بہن کی ویکھ دیئے کہ میرا بھائی کرنا ہے وہ دے ارد گرد بیڑی نا تے بیڑی انہوں تنگ کے پہ کرتے بیڑی انہوں مار دینے او دے نال ظلم پہ کر دینے میرا یوسف پرا وچ کل آئے تے بیڑیاں دے ارد گرد بیڑیاں نے انہوں کیرا پا کے رکھے آئے بہن نے خواب ویکھیا تے بہن ڈر گئی تے آنکھاں کھولی تے پجی اپنے باپ دے کول آئی تے آکھیا بابا جی میرا ویر یوسف کتے وے تو باپ بولے کیا خیاتی ہے او وہ یوسف ویران دن اللہ کا جا رہے ہیں تو بین بولے کیا آخر دیئے بابا انہوں روکو انہوں کو نہ جاوے آپ فرمایا تھی ہے کیوں نہ جاوے آخر بابا جی میں بڑا ڈرنا خواب ویکھیا بابا جی میں ڈر گیا ویر نو روکو نہ جاوے آخر دیئے میں تو بڑا روک گئی میرے دل دا بھی چین نہیں لیکن کی کر رہا ہوں وہ جا رہی ہے انہوں آپ پہ روکنا جو روک دے تو میں میرے کو نہیں روک دے انہوں بین دوڑ دی ویر دے پیچھے جا رہی تو جا کے آخر دیئے ویرہ روک جا ویرہ نہ جامی ویرہ تینو باپ دا واسطہ مڑن آ جا حضرت یعقوب علیہ السلام دے پتر حضرت یوسف علیہ السلام تے او بین زینب گئی تے جا کے آخر دی یوسف ویرہ واپس سے آ جا یوسف ویرہ واپس سے آ جا تے آپ نہیں پہ واپس سے آ رہے حضرات کرامی توجہ فرمایا جے ہنہ یوسف علیہ السلام نو بڑا بین قبلے پائے بڑیاں منتہ کتیاں تے بین قدمہ میں چھڑے کہ آخری ویرہ میری تیرے وچ جانے ویرا واپس ہی آ جا میں تیری بڑی لاڈلی بہن ویرا مڑے واپس ہی آ جا حضرت یوسف علیہ السلام آخر نے بہنا میرے ویر نے اپنے ویران دے نال سیر کرن لگا جا رہے ہیں بہنا میں سیر کر کے مڑے واپس ہی آ جا مانگا تو ویران نال چھلا ماں اے میرا بڑا خیال رکھن گے اے میری بڑی دیکھ بھال رکھن گے تو میرے بڑے بڑے شیر ویر نے بڑے طاقتور ویر نے اے بڑے طاقتور ویر نے آپ فرمانے نے پہنا پریشان نہ آئیو پہنا میں مڑ واپس ہی آ جا مانگا آپ بھی بہنے آخدیا ویرہ واپس ہی آ جا آپ فرمانے نے بہنا میں نو کیوں پہ روکنی ہے بہن بول کے آخدیے ویرہ میں بڑا ڈرونا خواب ویکھی آئی میں خواب دے اندر ویکھی آئی بہنا بے کے آخدیے ویرہ تو کلاس یوسف تیرے ارد گرد بیڑیا نے گیرہ پار کے رکھی آئی تینو تکلیف پہ دے دینی تینو پریشانی پہ دے دینی آپ فرما دینے پہنا چلے جا جدے ڈشی جوان پر آئے انہوں کسے دی کوئی تکلیف دا گامی کوئی بول کے آکھیا بہنا مڑا واپس چلا جا جدے ڈشی جوان پر آئے روایت دے اندر ملتے میں گل روک کے سنا دے ماں اتنے طاقتور آسان راوی لکھ دے کہ اگر شیر نو پکڑ لیں دے نا کلا پر آ تو شیر دے منہ دے جبڑے دو میں پھڑ کے تے کلا ہی چیر کے 2 ٹکڑے کر دے میں تو سی اب ہی حساب لاؤ کہ کتنی طاقت ہو گئی
کتنی کتنی طاقت ہوے گی. آپ فرماندے نے بہنا جا چلی جا گھر. اے میرے ویر نے جی ایڈے شی جوان بھرا ہون تے سارے ود سو ود طاقتور ہون تے اوتھے کسے بیڑیاں نے مینوں کی کہنا. بین قدمہ وچ ڈیک آخری ویرا نہ جائی ویرا تیرے میرے وچ جان ویرا آتے نو کچھ ہو گیا تیری بین بھی تکلیف ہوے گی ویرا نہ جائی. حضرات سچی دسیا نہیں اینا بینا دا ویرا نال بڑا پیار ہوتا ہے. اے بینا ویرا دے نال بڑا پیار کر دیاں نہیں. ویرا تو صدقے واری جاندیاں نے ویرا تو جد جان قربان کر دیاں نہیں. اینا بینا نیمانیاں نو نہ ماریا کرو اینا بینا نیمانیاں نو خود نہ کیا کرو. اینا دا بینا دے بینا دا برامت نال بڑا عجیب پیار ہوتا ہے بڑا نیلالا پیار ہوتا ہے. حضرات گرامی ویران دی کھلی کھلی گل من دیاں نہیں. اگر ویر باں پکڑ کے آکھے پترا بینا میں تیرا اید نال ویا کی تائی اپنے ویر دی عزت رکھنے واس او دے نال ٹر پھندیاں نہیں. اگر بین ویکھے ویر نو کچھ ہو گیا ہے او دی تکلیف بین بھی محسوس کر دی ہے. اگر تکلیف ویر نو یا سٹ ویر نو لگے او سٹ اصل چ بین دے کلیجے وچ وج دی ہے. اے بینا دا بڑا پیار ہوندا ہے اے بینا تے بڑا محبت ہوندی ہے اے بینا بڑا پیار ہوندا ہے. انہاں نیمانیاں نو کچھ نہیں کہنا چاہیدا اے تے ماما دا دوسرا روپ ہوندیاں نہیں. اے بینا بینا ماما دا دوسرا روپ ہوندیاں نہیں. اپنا ویراں دے نال بڑا پیار کردیاں نہیں. او ویکھو کربلا دے میدان وچ او میرے حسین دی بہن بھی جناب جن نے اپنے بچے ویر تو قربان کر دیتے جن نے اپنا سارا کچھ ویر تو قربان کر دیتا. او ویکھو میرے نبی دی بہن شیما وال ویکھو میرے نبی نے بہن دے نال بھی بڑا پیار کیتا. او شیما آ گئی او دے قبیلے دے لوگ کچھ سرکار دے کول گرفتار ہو گئے. بہن آکھدی ہے لوگوں مینوں دسو ساڈے ویر پرا کنے قید کیتے نے. او نہ بول کے آکھے محمد نامی شخص ہے محمد نامی سردار ہے انہیں ساڈے بندے قید کیتے نے. بہن بڑے مان آکھدی ہے پیچھے ہو جاؤ او میرا ویر ہے میں بندے چھڑا کے لے آنی بول کے آخری پیچھے ہو جاؤ او تے میرا ویر ہے. شیما آخری میں ٹوری ٹوری سرکار دے کو لگئی جا کے آکھیا سونیا مینوں پہچانیا کہ نہیں پہچانیا عرض کی دی کملی والے آؤ او تیری بہن شیما جڑی بچپن دے وچ تیرے نال کھیڈ دی رہی ہاں سونیا آ ویکھ دندی دا نشان چھوٹے ہوندا مینوں تساں دندی وڈی سی تھوڑے دندا دے نشان. سرکار نے اپنی بہن نو ویکھیا سرکار دسیا بہنا نال بھی پیار کریا کرو. سرکار نے بہن نو ویکھیا بہن نو الوداع کیتا او بندے بھی سارے چھڑ دیتے نے نال انعام بھی دیتے. تو دسیا لوگو انہاں بہنا دی عزت کریا جے میں رب دا یار ہو کے نہ بہنا دی عزت پیا کرنا وا. دسیا لوگو انہاں بہنا دا خیال رکھے دے میں رب دا یار ہو کے رب دا نبی ہو کے بہنا دی عزت پیا کرتا. او قبیلے دے کتنے نوجوان پکڑے گئے. سرکار نے اپنی بہن وال ویکھ کے سارے جتنے بھی جنگ دے اندر قید ہوئے سن سارے آزاد کر دیتے تے اپنی بہن نو بھیج دیتا تے نال خالی نہیں بھیجیا اونٹ دے کے نال انعامات دے کے کچھ تحفے تحائف دے کے بھیجیا. اے بہناں دا بڑا نرالا پیار ہوندا ویراں دا. اے بڑا عجیب و غریب پیار کردیاں. تساں ویکھیا ہویا ویر پاویں کوجا بھی ہوے نا تے بڑے فخر نال کہندیاں نے میرا ویر چھن ورگا سونا ویر ہے. انہاں بہناں نوں بڑا نرالا پیار ہوندا بھائیاں دے نال. جدوں تسی ویکھ دن دیار آ جاوے شبرات آ جاوے عید آ جاوے نا تے انہاں بہناں نوں تانگ ہوندی کیڑے ویلے میرا ویر آوے تے بوئے والا پئیاں ویکھدیاں رہندیاں. اللہ کے تسی ویکھدے ہو سارے اپنے اپنے گھراں وچ سونا کماندے کھاندے نے. اے تیرے چند پیسے نہ تیری شبرات عید دے نال اے تیرے پیسے دے نال نہیں ہوندا گھر چلدا. بس ایک تانگ ہوندی کیڑے ویلے میرا ویر آوے تے میرے دل نوں چین ملے. او دل نوں سکون دین واسطے او دل نوں چین دین واسطے اے بہناں اپنے ویراں دی اڈی کردیاں. تساں ویکھیا جدوں بھی رات نوں آوے نا بہن گھر دے اندر ہوے اسی باہروں آئیے دروازہ کھڑکائیے تے بج کے ساڈی بہن دروازہ کھول دی تے آکھدی ویرا میں صدقے جاواں میرا چھن ورگا ویر آ گیا. چھن
چن ورگا سونا ویر آ گیا حضرات گرامی توجہ فرمایا جائے حجاج بن یوسف بادشاہ نا انہیں 3 آدمی پکڑے تو کول کھڑی ہو کے نا ایک عورت روئی جا رہی انہیں پوچھا عورت تم کون کیوں پہ رونی عورت بول کے آخری جڑے تو 3 پڑھنے ایک وچوں میرا بھرا ہے ایک میرا خامند ہے ایک میرا پتر ہے او دا رونا ویکھ کے بادشاہ میں ترس آ گیا تے بادشاہ بول کے آخدا ہے عورت تیرا عشق ویکھ کے میں ایک نو آزاد کر داں گا 2 نو سولی چاڑ دیواں گا سزائے موت دے دیواں حالانکہ سزائے موت تیناں دے اوتے لاحق ہوگی تیرا عشق ویکھ کے ایک نو آزاد کر داں گا 10 کنو آزاد کرانا ہے بہن دا پیار ویکھ کے انہیں آکھیا کہ 10 کنو آزاد کرانا ہے بہن بولے کہ آخری یہ بادشاہ نہ تینہ بچھو ایک نو آزاد کر دیتا بادشاہ جنو آزاد کی تائی میں دسنیاں اگر تو میرے خامد نو مار دیتا رب میں نو کوئی ہور خامد دے دے گا خامد تو بغیر گزارا کر لواگی جے تو میرے پتر نو مار دیتا رب کلو ہور پتر لے لواگی کسے ہور پتر نو جنم دے لواگی لیکن بادشاہ میری ماں بھی کوئی نہیں میرا ویر بھی کوئی نہیں اجے کوئی نہیں اگر میرے ماں باپ دنیا دے اتھائی ہوندے تے ہور گل سی دنیا دی اتو چلے گئے نہیں بادشاہ اگر میرا ویر مار دیتا میں کنو ویر کھاں گی میں کنو برابر آیا کھاں گی بادشاہ نے عورتہ عشق ویکھیا ویکھ آخر ہے تیرے عشق تو صدقے جاما تیرے صدقے جاما تینہ نہیں معاف کر دیتا بول کے آخر جا تیرے صدقے میں تینہ نہیں معاف کر دیتا ہے یہ بہن دا بڑا نرالا پیار ہوندہ اپنے ویران دنال بڑا پیار کر دیا صدقے باری جاتی ہیں حضرات گرامی یہ بڑا محبت کر دیا اپنے ویران دنال اگر یہ بہن والا موضوع تو رکھت بڑا لمبا ہے میں جڑا ساڑا عنوان چل دے بہن بڑے تلے میں تک کہتے کہ ویران نہ جاؤں آپ فرماتے نے کہ بہن میں سیل کرن چلتا اپنے ویران دنال تو میرے ویر میرا بڑا خیال رکھیں گے یاد رکھو میں پچھلے جمعے بھی عرض کیتی سی کہ آج او مقام ہے یوسف علیہ السلام دے کسے دا کہ ویر سارے آپس دے اندر مل کے ایک ویر نو کومے دے بچ پہ سوڑا دے کہ اتھے کربلا دے میدان بچ ویر دے نا تو وازو پہ کٹان دے اتھے ویر نو پہ مار دے ویر دی جان پہ لے رہے اتھے کربلا دے میدان بچ ویر دے نا تو جان دا نظرانہ پہ دے رہا ہے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے ویر ویران دے اے بھائی ویر ویران دے اے بھائی ویری ہاں دے تے ویر ویران دیاں اے باما باپ نصر دا تاج محمد اے باپ نصر دا تاج محمد تے ماما ٹھنڈی چھاواں ویر ویرانو پکڑ لے آئے یہ سب نو ویرانے پکڑ کے مارنا شروع کر دیتا ہے ویر نو پہ مار دینے ویر نو پہ مار دینے اتھے کربلا دے میدان ویش ویر دے نا تو جان دا نظرانہ دیتا اتھے ویر جان پہ لہرے نہیں حضرات گرامی سارے ویر کٹھے ہو کے پہ مار دینے حضرات گرامی چل دیا جا رہے ہیں ویرانے ہن کندے دے اتھے پکڑے آئے یوسف علیہ السلام نو لے کے لگے جا رہے رجڑے والے یعقوب دیاں اکھاں تو یو چلے ہوئے نے نظر آنا بندی ہوئے نے او ویران جنہ کندے دے اتھے ویر نو چکی آئے اونا ویران پکڑ گئے یوسف نو تھلے گرایا آئے یوسف تھلے گر گئے نے ایک ویر نے اگے میرے کے تھپڑ ماریا یوسف حیران ہو کے بیخ دے نہیں آخ دے نا ویران میں نو کیوں تھلے گرایا آئی ویران میں نو کیوں مارے آئی دوسرا تھپڑ مار کے آخ دا چپ کر جا ہن نا بولی حضرت یوسف علیہ السلام مار کھائے رہی ایک تھپڑ
थप्पड़ मार के दूसरे कोल, दूसरा थप्पड़ मार के तीसरे कोल, तीसरा थप्पड़ मार के चौथे कोल, सारे पे मार दे ने। आप यहूदे दे कोल गए, जाके आखदे न वीरा तू बड़ा है, आ वेख मैनू थप्पड़ पे मार दे नी। यहूदे ने भी थप्पड़ मारे आए, आपके शमून दे कोल जाके आखिया वीरा आ वेख मैनू थप्पड़ पे मार दे नी। शमून ने भी थप्पड़ मारे, आप राहील दे कोल गए, राहील बोल के आखदे ने राहील वीरा मैनू पे मार दे नी। आपने फरमाया वीरा मैनू पे मार दे नी। राहील ने भी थप्पड़ मारे, मार खाई जा रहे, खाई जा रहे। अचानक मार खा के मुस्कुराना लग पे। वीरा पूछिया असी तेनू पे मारने तू पया मुस्कुराना एदी की वजह है? हज़रत यूसुफ अलैहिस्सलाम बोल के आखदे ने मैं मुस्कुराता दिया मैं एक दिन मान कीता सी, मैं दिल दे अंदर गल लैके आया अपनी बहन नू भी आखिया बहना मेरे बड़े शी जवान भरा ने, ए मेरा बड़ा मान ते करान ने, ए जिन्नी देर तक सलामत ने मैनू कोई कुछ नहीं कह सकता। अज ताप या रोना वा अल्लाह मैनू दसिया है यूसुफ वीरा ते मान नहीं करीदा, जिदा भी मान करीदा है सोने रब ते मान करीदा। बोलो सुभान अल्लाह। मैं सारी तकरीर दे विच नहीं आख्या कि हाथ चुको बोलो सुभान अल्लाह। तुसी भी बड़े पक्के, तुसी भी नहीं टेढ़ ला के सुभान अल्लाह आख्या। एक बार दसवां दिन सारे हाथ चुक के बोलो सुभान अल्लाह। ते थोड़ा होर हाथ बुलंद करके सज्जे खब्बे वेखो जेड़ा हाथ नहीं चुकदा उन्हें सहारा कराओ ते ऊंचा जा हाथ चुक के दसना ए चीज है कि असी सारे नबियां नूं मानना ते नबियां नाल मुहब्बत करने वाले हां। हज़रात गिरामी वीरा ने हुण पकड़ के थल्ले गिराया तो वीरा ने मारना शुरू कर दिता। वीरा पूछया सी तेनू मार नहीं आ तू पिया मुस्कुराना है? बोल के आखदे ने मैं मुस्कुराना तां मैं एक दिन मैं मान कीता कि इड्डे शी जवान मेरे भरा ने इतने ताकतवर ने ते इन्हां दे हुंदे मैनू किसी ने की कह लेना ते अज ए वीर पे मैनू मारदे ने। क्यों पे मारदे? क्यों जो हज़रत यकूब अलैहिस्सलाम दे कोलों लैके यूसुफ अलैहिस्सलाम नूं वीर विद्या होण लगे ना उन्हें उत्थे गल आखी सी पुत्रा चल फिर तेन हुण मैं विद्या कर लगा तो दूसरे वीरां नूं आख्या मैं तुहाडे हवाले करके चलां। हवाले वीरां दे कीता रब ते नहीं कीता ते इत्थे फाटक देन दे अंदर गल आ गई कि रब ने भी दसिया कि वीरा ते मान नहीं करीदा जदों भी मान करीदा है सोने रब दे उत्थे करीदा ओदे उत्थे यकीन रखीदा जदों रब दे उत्थे यकीन रखी ना फिर नामुमकिन भी मुमकिन बन जांदा है। बादशाह साहब फरमांदे ने आप फरमांदे ने वारिसा मान ना करी वारिसा रब बेवारस करके मारदा है। इन्हां वारिसां दा कदे मान नहीं करना चाहिए। उहदे खजाने दे विच कोई थोड़े लेकिन असल गल ए वे कि इत्थे इश्क दी पट्टी दे विच भी जाना सी ना इत्थे नबूवत भी मिलनी इत्थे बादशाही भी मिलनी सारे सिलसिले इत्थों गुजर के जाने। हज़रात गिरामी तवज्जो फरमा रहे हैं। हुण आप नूं प्यास लग गई तो वीरा ने मारना शुरू कर दिता। प्यास लग गई वीरा नूं आखदे वीरो मैनूं प्यास लगी पानी दे दे। ਉਹ ਜਿਹੜੀ बाप ने शरबत तैयार करके दिता सी ਉਹ ਜਿਹੜੀ रोटी ਦਿੱਤੀ ਸੀ ਵੀਰਾਂ ਨੇ ਉਹ रोटी पकड़ ਲਈ ਨਾਲ रोटी दे रहे ने ते नाल पानी दे रहे ने। आप नूं भुख भी लग गई प्यास भी लग गई छोटे जे सन बचपन से उत्तों वीरां दी मार भी उत्तों जंगल बियाबान इलाका परेशानी वखरी बाप जुदाइयां वखरियां तो वीरां नूं आखदे ना वीरा मैनूं पानी पिया दो मैनूं भुख लगी मैनूं रोटी दे दो। वीरा रोटी नहीं देती। हज़रात गिरामी वीरा ने पकड़ के मारना शुरू कर दिता है। आप नूं प्यास लगी आखदे ने वीरा मैनूं पानी दे दो। वीरा आखिया यूसुफ पानी भी नहीं मिलना। अचानक बेहोश हो गई। बेहोश होने के बाद जेड़े वेले होश ही आई वीरा पकड़ के रस्सी नाल बन लिया है। रस्सी नाल पकड़ के कुएं दे विच लटका लिया। जेड़े वेले कुएं दे विच लटका लिया एक वीर ने अगे हो के रस्सी बनी है। ओ जड़ी रस्सी नूं दूसरे वीर ने आके हुण आप कुएं दे विच लटके होए ने कुएं दे विच गिरे भी नहीं ना
بعد کنویں دے درمیان دے وچ نے کنویں دا حالت یجدی ہے اتوں چھوٹا ہے تھلوں کھلا ہے اس کنویں دے اندر اندھیرا بڑا ہے ایک ویر نے اگے ہو کے رسی کٹی ہے یوسف پانی وال پہ جاندے نے ادھر خدا نے حکم دیتا اور جتنے بھی کیڑے مکوڑے جانور ویچو سارے پیچھے ہو جاؤ میرا نبی ویچ پہ آئے دے ویرہ نے رسی کٹی تے آپ کنویں دے اندر لگے جا رہے اس پانی دے اندر جتنے کیڑے مکوڑے مچھلیاں جو بھی کچھ سن ادھر خدا دو حکم ہے سارے اپنی اپنی بلا میں چپڑ جے میرا یار یوسف آ جاتا جڑے میرا ویر نے رسی کٹی آپ کو اس کنویں دے اندر لگے جا رہے نے اس کنویں دے اندر لگے جا رہے نہیں ویرہ نے رسی کٹی خدا تو یکم ہو گیا ان آپ چلتے جا رہے نہیں اور سارے جانور کیڑے مکوڑے اپنے اپنے سوراخاں وچ وڑ گئے نہیں راوی لکھدا ہے جدو آپ کنویں دے وچ گئے نے کنویں جان تو پہلے اس کنویں وچ اندھیرا بڑا ہے جویں اللہ دے نبی اندر گئے نے سارا کنواں نور دے نال روشن ہو گیا ہے آپ کنویں دے اندر گئے نا تے سارا کنواں پہلے اندھیرے دے نال پریا ہویا جی میں اللہ دے نبی اندر گئے تے سارا کنواں نور دے نال روشن ہو گیا آپ اندر جا رہے تھے ادھر جبریل نو بھی اللہ آکھیا حکم دیتا چل جبریل ادھر جبریل نو بھی حکم میں لگیا اللہ دے نبی ادھر جڑے ویلے کنویں دے اندر لگے جا رہے پانی دے قریب جان لگے ادھر اللہ نے بھی حکم دیتا جبریل حکم رب جلیل کی کرنا ہے اللہ فرمایا جنت دے وچ ایک قمید لے جا ایک پتھر لے جا یا اللہ کی کرنا ہے اللہ فرمایا او کنویں وچ ویکھ میرا یوسف لگا جا رہا ہے اللہ فرمایا جا یوسف جلدی دے نال یوسف نو بچا لے آپ فرماندے نے میں اتنی سپیڈ ماری ہے یوسف دے تھلے آن تو پہلا میں کنویں وچ پہنچ گیا جبریل فرماندے نے کہ اللہ نے حکم دیتا کہ جبریل جا کنویں دے اندر تو میں کتنا کو ٹائم لگتا بندہ اتو تھلے آ تو میں ادو تھلے آن تو پہلا رب دے نبی تو جنت وچوں پتھر تے قمید لے کے کنویں وچ پہلا پہنچ گیا کنویں وچ پہلے پہنچ گیا حضرات گرامی توجہ فرمایا جی علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ روایت کر دیں کہ قدم جبریل سرکار سامنے آئے سامنے آیا سرکار فرمایا جبریل دس کیڑے ایسے موقع نے جنہ موقعوں دے وچ تو اپنی پوری طاقت لا کے دوڑے آئے ہوں اچھا بولو کیڑے ایسے چار موقع نے جنہ تو پوری طاقت لا کے دوڑے جبریل نے عرض کی تھی علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ جبریل نے عرض کی تھی سونیا چار مقام تے میں پوری طاقت لا کے دوڑ گیا پہلا مقام کیڑا آکھا یا نبی اللہ جدو حضرت ابراہیم علیہ السلام نو آگ دے اندر گرایا جا رہا سی ادھر مینوں ادھر دی آواز آئی جبریل حکم رب جلیل جا آگ دے اندر میرا جار پہ جا رہی میرا خلیل جا رہی میرا ابراہیم جا رہی تو جا آگ دے اندر اے دے واسطے ایک سونا جا کرتا بھی لے جا تے جا کے دی حفاظت بھی کرتے اے دے نال بیٹھ کے مٹھیاں بیٹھیاں گلاں بھی کرتے تو یا نبی اللہ میں حضرت ابراہیم دے عام تو پہلا میں اس آگ دے اندر آ گیا ہوں پوری طاقت لا کے آپ فرمایا دوسرا مقام کیڑا جبریل نے عرض کی تھی کملی والے دوسرا مقام وہ لے جدو حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل دی قربانی پہ کرنے لگے تو میں جب دی نال آ کے جنت دے وچ دمبا تھلے رکھیا تھا اسماعیل نے باہر کر لیا تے دمبے دی قربانی ہو گئی سرکار فرمایا تیسرا مقام کی تھے آپ فرمایا تیسرا مقام عرض کی تھی کملی والے تیسرا مقام ہوئے جدو ویرا نے حضرت یوسف علیہ السلام نے کنویں دے اندر گرایا سی نا تو کنویں دے اندر جدو آپ چل دے آ رہے تو رسی ادھا آپ نے لٹکایا ہوا سی کنویں دے اندر کنویں دے سینٹر دے اندر رکھی ہوئی سی رسی تے اچانک ایک ویر نے رسی کٹ دیتی تے ادو مینوں رب دا اللہ حکم ہویا تے میں پوری طاقت لا کے یوسف دے تھلے آن تو پہلا میں کنویں وچ آ گیا تے چوتھا مقام کملی والے ادو جدو جنگ دے اندر تھوڑے دند مبارک اے جدو شہید ہویا سی نا ٹھٹیا سی سونے ادو میں آیا سا کہ او ایک خون دا قطرہ بھی اس جنگ دے اندر تھوڑا گرن لگا سی او قطرہ میں زمین تے گرن نہ سی دینا حکم ہویا سی کہ جا جبریل تھلے جان
ایک قطرے دے گرن تو پہلا سونے دا قطرہ پکڑ کے پر بچھا لے تے قدرت دا حکم ہویا سی جبریل ایک قطرہ جے اگر زمین تے گر گیا نا میرا یار دا تے قطرہ میرے یار دا میرے کو برداشت نہیں ہونا زمین نے اپنی قوت اپنی طاقت اپنی صفتہ سارا کچھ چھڑ دینا زمین نے پھر اس تو بعد کرے سبزہ نہیں اگانا جے اگر قطرہ زمین دے اتے گر گیا تیریاں فصلہ پکیاں نے اسے ویلے ساڑھ مک جانی ہیں راوی لکھدا جدو سرکار دندان مبارک جو دند شہید ہوئے نا اے مکمل دند نہ سی سرکار دا پیا یاد رکھو نبی بے عیب ہوندا ہے اگر دند ٹوٹ جاوے تے بندے دے اندر عیب آ جاندا ہے راوی لکھدا ہے کہ سرکار دے دند مبارک دے ایک نکر او دند مبارک دی نکر ایک پچر جنوں کہہ لو کہ او چڑی سی او گری سی صحابہ فرماندے نے جدو سرکار ساڈے سامنے آندے نا سرکار دے جڑے ویلے مسکرا کے سامنے آندے صحابہ آکھدے نے اسی ویکھنے سرکار دا چہرہ ویکھنے او سرکار دا دند مبارک شہید ہویا اودی تھوڑی جی پچر لتھی ہے اگے دا تھوڑے دا جڑا حسن ہے ہی ایسی اوتھ دند ٹٹن دے نال جدوں سرکار مسکراندے نے حسن دوبالا ہو جاندا ہے صحابہ فرماندے سرکار دے دند مبارک ٹٹن دے نال ہور حسن دے وچ اضافہ ہو گیا ہے تے جدوں بھی سرکار مسکراندے نے تے ڈرک نور دی لاڑ نکلدی ہے وچوں باہر کتنا کچھ سونا ہی ہوگا اسے بعد سے میاں صاحب نے قلم اٹھائی تو میاں صاحب فرماندے نے 7 مہینے اے بے خلقت اے راجی تے دیکھ یوسف کنانی پر جنہ محمد عربی دیٹھا اور رج گئے دووی جہانی پر جنہ محمد عربی دیٹھا اور رج گئے دووی